فرید الدین شکرگنج رحمت اللہ علیہ فرماندے نے میں جس اماں دی گود وچ اکھ کھولی ماں دودھ بھی پلاندی ہے دعا بھی منگدی ہے تے ساری زندگی بغیر وضو دے دودھ نہیں پلایا بچے کو بغیر وضو دے اتنے ماشاءاللہ بغیر وضو دے سارا کچھ ہو رہا ہے عجیب معاملہ ہے میرے ول توجہ 7 سال دعا وچ ناغا نہیں کیتا خواجہ صاحب کہندے نے جدوں 7 سال دا ہو گیا میری ماں کیا پتر اللہ دے محبوب دا حکم ہے حضور فرمایا میں تانوں دسنا تسی اولاد نوں دسو اللہ دا حکم ہے نماز فرض ہے میرا بیٹا تو نماز پڑھیا کر عرض کیتی اماں نماز پڑھیا کی مل دے فرمایا پتر اللہ شکر دین دے چونکہ بچے نوں شوق مٹھے دا ہوندے بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ علیہ نوں شکر کھان دا بڑا شوق سی بابا جی نماز پڑھ دے رہے اس ویلے تے بچے سن ماں مسلے تھلے شکر دی پڑی رکھ دین دیئے نماز پڑھ دے رہے اس واسطے اسی کہنا گھر دیاں عورتاں اگر سٹینڈ لین کہ تسی نماز نہیں پڑھو گے تھوڑی روٹی بند ملاقات میرا خیال ہے اللہ دی نہیں پڑھے گا تو بیوی دی ضرور پڑھے گا لیکن چلو 4 دن بیوی دی پڑھے گا 5ویں دن اللہ دی پڑھے گا ہاں اللہ کرے اے عبادت ساڑی عادت بن جائے جی میں ایک بندہ عادت پوری نہ کرے نا کہ انہوں چین تے نماز جدی عادت بن جائے نا او جدو تک پڑھے نہیں انہوں سکون انہوں آرام نہیں آندہ ہوگا میں یار کہے نماز پڑھا ایک اپنے کندیاں تے اپنے دماغ تے ذمہ داری سمجھدا ہے اور جدو تک ادا نہیں کرتا انہوں آرام نہیں آندا حضرت خواجہ صاحب نماز پڑھن لگے ماں پوڑی رکھنی بھول گئی ان کھڑی سامنے میں سوچن لگ گئی یہ میں آجے دے سامنے پوڑی رکھی انہوں سمجھ آئے گی روزانہ شکر دی پوڑی اماں رکھ دیئے میرا راز کھل جائے گا کونے میں جو کھڑی ہو کے دعا منگ دیئے 7 سال دودھ پلایا ہے تے بلا بغیر وضو دے نہیں پلایا اللہ وضو کر کے پلایا ہے تے میں تیرے کو دعا منگ دی رہی ہاں میرا پتر نماز دا عادی بن جائے شکر دیاں پڑیاں نماز تے رکھ دی رہی ہاں آج نہیں رکھ سکی اللہ خود کوئی انتظام کر بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ علیہ نے مسلح چکیا نکر اٹھائی تھلے شکر دی پوڑی جدو پھکا ماریا مانو صد ماریا اماں اگے بھی شکر کھاندا رہیا آج دی شکر دا سوادی وکھرائے تے ماں نے کیا پترا پہلے شکر دیا پوڑیاں میں رکھ دی سی آج جدی نماز پڑھنا ہے انہیں تینو آپ شکر کھوائی ہے انہیں کھوائی ہے اللہ اکبر کیا کمال عورتاں تھی جیڑیاں اپنے بچیاں نوں نماز دی عادت پان واسطے نماز دی عادت تاں جے اللہ دی عبادت کرے اور قرآن دی تلاوت کرے تربیت کیتی ہے تربیت اسی بھی تربیت کرنے ہیں کٹ قدر چاچے نو گال پھر فخر کرنے بہ گئے اور انج دی گال کٹ دے انج کدی کسے کٹی نہیں تو ڈنگر ہے تو کیڑی مخلوق ہیں تو انسان ہے تو نبی آخر زمان دا امتی ہیں تو کلمے والے دے گھر پیدا ہیں تیرا تے کام ہی نہیں تو کس کان لگ گئے ہیں وہ کہتے جیسی مجلس ویسے خصلت اس واسطے اللہ واسطے سوچو بڑے بندے مر گئے جے سامنے ساڑھے مرے نے جوانہ دے جنازے اٹھ دے ویکھے نے
بندہ ٹھیک ٹھاک جمعہ پڑھ کے گیا، گھر گیا، خبر آئی فوت ہو گیا، بندہ سبزی لین گیا، سبزی لے کے واپس نہیں گیا، جنازہ گیا ہے، جنازہ گیا۔ اب پچھلے ہفتے ڈنگل ڈاکٹر اپنا ڈاکٹر صاحب 37 تارنا لی کوئی ایتھے اتھے ٹیکہ لان گئے مجھ نوں، آلے اتھے پہنچے نہیں، رستے چ روح پرواز ہو گئی۔ بندے دا کو پتا ہے غافل یہ گھڑیال تجھے دیتا ہے منادی، گردون گھڑی عمر کی ایک اور گھٹا دی۔ اس واسطے ماں باپ دا حق ہے، اولاد دی تربیت کرو، تربیت کرو، تربیت کرو۔ ادبوا اولادکم علی ثلاث خصال، میرے آقا دا فرمان سنو مسلمان، میرے ول کرو دھیان۔ فرمایا میری امت اپنی اولاد نو 3 چیزاں سکھا